لیکن وہ موضوع کوئی اور ٹوٹ جانا سی اللہ فرماتا ہے اذا سالک عباد میرے بارے جو پوچھدا ہے پیا سونیا تا مینوں بولن دے اج تک انہاں دے سوال تے بولیا کوئی نہیں سبحان اللہ نہیں سمجھو کہ اج تک بلندے رہے پر بولیا کوئی نہیں پوچھ دے نہیں پئی سونے تا بولن دے مینوں جواب دیون دے اذا سالک عبادی انی میرے بارے جو پوچھن آکھیں او رب نو سنانا ہوئے او کتھے تے سنیا او سنیا میرا تعارف چونکہ تو کروانا ہے هو الذی ہوا او جڑا کیڑا جڑا دسدا نہیں الذی موصول لکیا ہوا ہوتا ہے صلہ آ کے موصول کا تعارف کرتا ہے اللہ فرماتا ہے الذی ارسل رسول اے تیرا رسول آ گیا ہے جڑا تہاڈے موئے مشکل کشاواں دا رد کریندا ہے تے حقیقی زندے مشکل کشا دا تعارف کریندا ہے میں گلے دس نو میرا محمد کریم دس نو اللہ پہ کہندا ہے فانی قریب میں تا تیرے قریب ہوں ہو پوچھن والے میں تیرے قریب ہوں کتنا قریب آکھے نحنو اقرب الیہ من حبل الورید اتنی شاہ بھی تیرے قریب نہیں جتنا تیرا رب تیرے قریب اور پاوے جنگلہ وچ رہ کے پکار تو سنن والا سمندر دیاں تیواں دے اندر ایک نہیں دو نہیں ترائے نہیں اتے رات دا اندھیرا پھر بدلا دا اندھیرا پھر پانی دا اندھیرا پھر پانی دی تہہ دا اندھیرا پھر مچھلی دے پیٹ دا اندھیرا اتنے اندھیرے وچ اللہ فرماندا ہے نادا اس مچھلی نو نہیں پتا کوئی نہیں جس دے پیٹ وچوں پیا پکاردا ہے او پیاں پردیاں دے پچھوں سنن والا ویکھن والا جانن والا کون ہے اللہ دا نام آوے جوش نہ چاہ کے ہاتھ تیج کر کے تاکہ گردن بھی گواہی دے اکھی بھی گواہی دے ہاتھ بھی گواہی دے مسیح گواہی دے فرشتے گواہی دے آپ اللہ دیکھے ہو میرے دیوانے بیٹھے ہو
سکیندا کوئی نہیں سن سکدا کوئی نہیں جان سکدا بولو کوئی نہیں نہ کوئی جان سکدا ہے تے نہ کوئی ویکھ سکدا ہے جان سکدا بھی کوئی نہیں ویکھ سکدا بھی کوئی ایک حوالہ دیاں اللہ فرماندا ہے میں قیامت دے دہاڑے میں آکھنا ہاں میرے رسولو ماذا اجبتم اے جے کہتے نبی سندا بھی ہے بھیجدا بھی ہے حوالہ نا قرآن ایک صوفی بھی بڑا لچا تے ٹپے ٹپے ہے ہی تھے نا ہم صوفی دا علاج قرآن کرتا اللہ فرماتا ہے میں رسولہ نو آکھنا ہے یوم یجمع اللہ الرسل میں رسولہ نو آکھنا ہے ماذا اجبتم اے دادار پیغمبر سندا ہے ویکھ لیندا ہے جڑے ویکھ لیندے انہاں نوں تاں پتہ ہوندا ہے جڑے سن لیندے انہاں نوں تاں پتہ ہوندا ہے بندے گل نہیں کرتے یار آئی تو 20 سال پہلا سنیا سی پرانیاں سنیاں یاد ہو گئی اگر کام بھی کوئی نہیں سنیا بھی ہے ویکھیا بھی ہے یاد تو ہوندا ہے نا اللہ فرماندا ہاں دسو اینا منگیا تے تساں جواب کے دتا اینا جدوں آکھیا تے تساں کے آکھیا اے جدوں منگنا ہے تے تساں کے دتا کہ سنیا کہ جواب دیتا کی میں چلیا نظام او آکھن دے اللہ سب پورے اے آکھن دے بولو آکھن دے اللہ سب پورے قالو آکھن دے لا پکارن دا بکرے ذبح کرن دا سجدے کرن دا انہاں دی منت منن دا جولیاں چکن دا سانوں پتہ کوئی نہیں اللہ فرماندا ہے کام کس دا ہے او پردیاں دے پچھوں سننا کام کس دا ہے میرا اذا سالک عبادی انی فإنی قریب میں بندیا تیرے قریب جتنی شارگ تیری اتنی قریب نہیں جتنا رب تیرا تیرے قریب ہے او غلامن والیا اجیبو کیا اجیبو آج تائیں جواب نو ترسن والیا آج تائیں جواب نو ترسن والیا اجیبو تم صحیح جگہ دے صحیح شخصیت نو پکارے ہی نہیں صحیح جگہ ہوتے صحیح